میں وقاص عرشی بابا جی تنویر بخاری ہوراں دی اک غزل پیش کر رہیا۔ وچ شیشی دے پا کے سانبھیاں نئیں، پھڑ پھڑ کے تتلیاں چھوڑدے رہے۔ ورت ورت کے نال دی نال سائیاں، ساہ واپس کی اسیں نئیں موڑدے رہے۔ نئیں ہور دی طلب محسوس کیتی، اکو اک ہاں تد نوں لوڑدے رہے۔ رجے رہے آں سائیاں او سونہہ تیری، او حاجت مند نئیں کسے وی تھوڑدے رہے۔ جیہڑا لامکان نوں وجیا اے، او جندرا بڑا مروڑدے رہے۔ ہونا کی ملاپ سی نال اوہدے، او سگوں اپنا آپ وچھوڑدے رہے۔ نئیں چھیڑی دا کھکھر نوں باز آؤ، اسیں بڑا ہٹکدے ہوڑدے رہے۔ جاؤ پچھو کی اوہناں دے ہتھ آیا، جیہڑے کھڈاں چ ہتھ کسوڑدے رہے۔ پینڈے ودھ ودھ ہوندے رہے لمے، راہ کنڈے نے پیراں چ پوڑدے رہے۔ کیتا سر پہاڑ زندگی دا، موڈھا ساتھی جے نئیں وی جوڑدے رہے۔ رسا چکھن دے واسطے زندگی نوں، اسیں نمبو دے وانگ نچوڑدے رہے۔ اجڑ گئیاں او لیوڑاں وانگ ہنڈ کے، او خواہشاں دل نوں جو چموڑدے رہے۔ دولت عاشق سی جنہاں دی ذات اتے، وج وجدے سن بخاریا او، آ ستے نے جدوں دے گور اندر، او نئیں مالک او لکھ کروڑدے رہے۔ وچ شیشی دے پا کے سانبھیاں نئیں، پھڑ پھڑ کے تتلیاں چھوڑدے رہے۔ ورت ورت کے نال دی نال سائیاں، او واپس کی اسیں نہیں موڑدے رہے۔ ہن ایہو غزل بابا جی محمد اکرم چشتی ہوراں دی زبانی سنو۔ وچ شیشی دے پا کے سانبھیاں نہیں، پھڑ پھڑ کے تتلیاں چھوڑدے رہے۔ ورت ورت کے نال دی نال سائیاں، او ساہ واپس کی اسیں نہیں موڑدے رہے۔ نہیں ہور دی طلب محسوس کیتی، اکو اک ہاں تد نوں لوڑدے رہے۔ رجھے رہے آں سائیاں او سونہہ تیری، او حاجت مند نہیں کسے وی تھوڑدے رہے۔ جیہڑا لامکان نوں وجھیا اے، اوہ جندرا بڑا مروڑدے رہے۔ ہونا کی ملاپ سی نال اوہدے، او سگوں اپنا آپ وچھوڑدے رہے۔ نہیں چھیڑی دا کھکھر نوں باز آؤ، اسیں بڑا ہٹکدے ہوڑدے رہے۔ جاؤ پچھو کی اوہناں دے ہتھ آیا، او جیہڑے کھڈاں چ ہتھ کسوڑدے رہے۔ پینڈے ودھ ودھ ہوم دے رہے لمے، راہ کنڈے نے پیراں چ پوڑدے رہے۔ کیتا سر پہاڑ اے زندگی دا، او موڈھا ساتھی جے نہیں وی جوڑدے رہے۔